أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. وقال تعالى في موضع آخر ليس كمثله شيء وهو السميع العليم. ارے رات دا جاگنا بڑا اوکھا نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا عشق دی مرض والا تے دوجا جاگدا سخت بیمار راتی تے ایک جاگدا چور جو سانیوں تے دوجا جاگدا پہرے دار راتی. او وارث شاہ جدوں سارے سو جاندے اکو جاگدا پروردگار راتی. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے. حضرات محترم حضرت آدم علیہ السلام تو لگ کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک ہر نبی ہر پیغمبر ہر رسول اللہ دی زمین تے اکو دعوت لے کے آیا ہے کہ پوری کائنات دا خالق بھی ایک تے مالک بھی اور او اللہ دی ذات ہے تے اللہ جیسا کوئی ہو سکدا اللہ دا کوئی ثانی ہو سکدا. لیس کمثلہ شیء اللہ پاک دی ذات بے نیاز ذات ہے. اللہ پاک دی ذات سپر طاقت ذات ہے. کائنات اندر کوئی رب جیسا نہیں کوئی رب ورگا نہیں کوئی اللہ رب العزت دے پلے دا نہیں. مالک الملک دی کوئی پاور جتنی پاور نہیں رکھدا.
اللہ پاک نے آپ ساری کائنات وچ جنی پاور رب دی ذات دیئے انہیں کسی اور دی پاور نہیں. او دے حکم تو بغیر جڑا سانس نیچے ہے وہ اوپر نہیں جاندا، جڑا اوپر ہے وہ نیچے نہیں جاندا. او دی اجازت تو بغیر دل حرکت نہیں کردا، او دی اجازت تو بغیر خون جسم اندر گردش نہیں کردا، او دی اجازت تو بغیر زبان حرکت نہیں کردی، او دی اجازت تو بغیر لب ہل نہیں سکدے، او دی اجازت تو بغیر اکھاں ہل نہیں سکدیاں، اکھاں ویکھ نہیں سکدیاں، او دی اجازت تو بغیر کوئی پتا بھی زمین تے گر نہیں سکدا، او دی اجازت تو بغیر سورج تے چاند نہیں چڑھ سکدے، او دی اجازت تو بغیر کائنات اندر کوئی کام نہیں ہو سکدا. او مدبر الامر ہے، پوری کائنات چل دی پئیے تے کیدے حکم نال چل دی ہے؟ گج کے بولو اللہ دے حکم نال چل رہی. قرآن کریم اندر اللہ پاک نے مینوں تانوں درس دیتا ہے تے نبی پاک دے ذریعے حکم دیتا ہے. کی آکھیا ہے؟ فرمایا ہے میرے محبوب پیغمبر ذرا اعلان کر کے نہ لوگاں نوں دس دیو. کی دسنا ہے؟ فرمایا ہے میرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی لوگاں اندر اعلان کر کے کہو نا قل اللہم مالک الملک تُعْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. فرمایا ہے میرے محبوب پیغمبر اعلان کر کے کہو نا اللہم مالک الملک. اللہ مالک الملک ہے. مالک الملک دا کی معنی؟ پوری کائنات دا بادشاہ. مالک الملک دا کی معنی؟ شہنشاہ، بادشاہاں دا بھی بادشاہ، پوری کائنات دا مالک و خالق. اللہم مالک الملک تُعْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ. اللہ جنوں چاہے حکومت دے وے، جدے کول چاہے حکومت لے لوے، جنوں چاہے عزت دے وے، جنوں چاہے ذلت دے وے. اللہ تو علاوہ کوئی کچھ کرنے والا کوئی نہیں. اللہ اللہ میں قربان جاواں نادان کو اس بات کا بالکل نہیں پتا. وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. نادان کو اس بات کا بالکل نہیں پتا. وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ. وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے، گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے، بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے، آئے گی آسمان سے اس وقت یہ صدا. وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن سنیں گے.
میری گردسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادرن والا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل اللہم مالک الملک تعطی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير اللہ اللہ میں قربان جاواں دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا للہ ملک السماوات والارض للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویغب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر فرمایا للہ بڑی پیاریاں گنا للہ ملک السماوات والارض اللہ واسطے ہے زمین و آسمان دی ملک اللہ واسطے ہے زمین و آسمان دی بادشاہت یہب لمن یشاء اللہ جو چاہے زمین اندر پیدا کر دے وے اللہ جو چاہے آسمان اندر پیدا کر دے وے اللہ جو چاہے ماں دے بطن اندر پیدا کر دے وے یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا چاہے تے بیٹیاں ہی بیٹیاں دے دے وے چاہے تے بیٹے ہی بیٹے دے دے وے چاہے تے رڑا بڑا کے دے دے وے وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ حَكِيمًا چاہے تے نہ بیٹا دے وے نہ بیٹی دے وے فیصلہ باتیا رب نہ دے وے کوئی پتر نہیں دے سکتا رب نہ دے وے وہ قبر والا نہیں دے سکتا رب نہ دے وے کوئی بیری والا نہیں دے سکتا رب نہ دے وے کوئی ٹالی والا نہیں دے سکتا رب نہ دے وے گرو کنٹار نہیں دے سکتا رب نہ دے وے کاڑی دیوی نہیں دے سکتی رب نہ دے وے لال دیوی نہیں دے سکتی رب نہ دے وے کرشن دا پت نہیں دے سکتا رب نہ دے وے گرو نانک نہیں دے سکتا رب نہ دے وے کوئی ولی نہیں دے سکتا رب نہ دے وے کوئی نبی نہیں دے سکتا رب نہ دے وے بھلے جناب علی نہیں دے سکتے رب نہ دے وے دنیا دا کوئی بندہ اولاد نہیں دے سکتا رب نہ دینا چاہے بندہ لے جا کے پیری تھلے چنری بیوی دی وشا کی آنکھیں پتر ملے گا جے پیر ٹکے پتر تھی ملے گی جے پتر ٹکے کوئی نہ جے رب نہ دینا چاہے بندہ بابیاں دے کل جا کے جننے مرضی طبید بنائے کچھ نہیں ہو سکتا جے رب نہ دینا چاہے بندہ قبر تے ککڑ لے کی جائے آنکھیں لیلا ککڑ تے دے پتر نہیں لب سکتا جے رب نہ دینا چاہے بندہ چلیاں پاکی آنکھیں بابا شاہ جمال پتر دے دے رتا لال پتر نہیں لب سکتا جے رب نہ دینا چاہے قبر تو مٹی چک کے خاک کے شفا سمجھ کے بندہ کھاندا پھرے پتر نہیں
لب سکدا. آ میرے ویر اے پیغام محبت ہے, اے پیغام عقیدت ہے, اے کوئی تفرقہ باندھی نہیں, اے تینوں سمجھان دیاں گلاں نے, اے تیری عزت بچان دیاں گلاں نے. اوے اللہ دیا بندیا رب تو علاوہ جے کچھ دے سکدا ہوندا نا حضرات دی وقار پھر ساڈے اہل دی زادے گھر اندر کون بچے پیدا ہون دیندا جے کسی اور دے وس وچ ہوندا رب دے اختیار اندر ہے نا. تاں تے حضرت مولانا قاری یعقوب صاحب دے 27 دے قریب بچے نے اللہ ہی تے دین والا ہے. تاں تے مولانا نواز چیمہ صاحب دے 18-15 بچے نے اللہ ہی تے دین والا ہے. تاں تے مولانا منظور صاحب دے 17-18 بچے نے حضرات دی وقار پتہ لگا رب تو علاوہ دین والا کوئی نہیں. جدوں منگیا کر رب کول منگیا کر, جدوں جھوڑی اڈیا کر رب اگے اڈیا کر, جدوں سجدہ کریا کر رب اگے کریا کر, جدوں ہتھاں دا کشکول بنایا کر رب اگے بنایا کر. رب کعبہ دی قسم ہے سارا زمانہ ہاں کر دے وے رب بنو نہ ہووے تے نہ پکیے. جے سارا زمانہ ہاں کر دے وے رب نہ کر دے وے تے سمجھ لے پھر نہ پکی ہے. اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا ذرا کون ہے دین والا بولو. دھیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا. ادھر آڑے ہو تسی بھی کو سبحان اللہ, ادھر آڑے ہو تسی بھی کو سبحان اللہ. اور جڑا جڑا رب دی تو جیدہ جڑا کیتا ہے اللہ ورگا کوئی نہیں, سارے کہو سبحان اللہ. ہم یہ عقیدہ لے کے بیٹھے ہیں اور اللہ کے فضل سے اسی عقیدے کے ساتھ زندہ رہیں گے. یہی عقیدہ سینوں میں لے کے مر جائیں گے. اللہ کا کوئی ثانی نہیں ہے. لیس کمثلہ شیء, جتھے میرے رب دی ذات ہے اوتھے دنیا تے کسے ہور دی ذات ہو سکدی. اللہ اللہ میں قربان جاواں دھیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا. قرآن واقعات دسے کھول کھولنے ساری اختیار میرے اللہ کول نے. اج بندیا تو رب ولو ناتا توڑیاں جن تیرا ایک ایک جوڑ جوڑیا. اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے. اللہ اللہ میں قربان جاواں نہیں یقین آیا تے آمد نے کلا دا نبی وکھاواں سیدنا حضرت زکریا علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر رشتے دی اندر سیدہ مریم دے خالو لگ دینے. اللہ اللہ میں قربان جاواں کفالت دی ڈیوٹی لگ گئی ہے. اے زکریا مریم دی کفالت تسی کرو گے نا. سیدہ مریم دی کفالت کر دینے. ایک کمرہ ہے, کمرے دے اندر سیدہ مریم رہندیاں نے. جدوں کسے کم لئی جانا کمرے نو بند کر کے ٹر جانا تاکہ سیدہ مریم دی سیفٹی رہے. ایک دن جان لگے نے تے کنڈا لایا تے لا کے آپ چلے گئے. تالا لایا اس دور دے حساب نال آپ اپنے کام تے نکل گئے. اللہ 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 بڑا وقت گزر گیا. خیال یکدم آیا کی بنیا ہوئے گا مریم دا. میں تے دروازہ کنڈا تالا لا کے آیا بیٹھا ہوں. چھیتی چھیتی نسے جلدی جلدی دوڑے تے جا کے جناب کنڈا کھولیا تالا کھولیا دروازہ کھولیا تے کی ویکھیا سیدہ مریم دے سامنے ترو تازہ پھل پے ہوئے نے. ترو تازہ میوے سیدہ مریم دے سامنے تے کھڑے ہو کے پوچھ دے نے انا لکی ہادا انا لکی ہادا. میری ماں بہنوں عقیدہ پکا کے لے جاؤ. آپ بہت زیادہ ان چیزوں کا شکار ہو جاتی ہیں. کبھی آپ کہیں جا رہی ہیں, کبھی آپ کہیں جا رہی ہیں. میری ماں بہنوں کہیں جانے کی ضرورت نہیں ہے. دینے والا وہ ہے. 5 سال پر دے اس کی
مرضی 10 سال بعد دے اس کی مرضی 20 سال بعد دے اس کی مرضی 50 سال بعد دے اس کی مرضی حتیٰ کہ 85 سال بعد بھی دے تو اس کی مرضی جب دے گا وہ دے گا کوئی اور دے سکتا اللہ اللہ میں قربان جاواں انا لکی ھذا او مریم دا سنا پڑھ کی تو آئے نے سیدہ مریم نے جواب اندر کیا گیا ہے قالت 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 ہوا من عند اللہ قالت ہوا من عند اللہ ایدہ مانا میں نہیں کریا کرنا وا اے پیارے زکریا جی منیا تسی دروازہ بند کیتا منیا تسی دروازے نو کنڈا لایا منیا تسی دروازے نو تالا لایا تسی چلے گئے تے میں کمرے چ بند رہ گئی بھوکی اے زکریا پیغمبر منیا ہے اے جڑا دروازہ ہے دروازے نو جڑا کنڈا ہے کنڈے نو جڑا تالا لگا ہے اس تالے دیاں چابیاں تواڈے کول نہیں پر رزق دیاں چابیاں میرے اللہ کول نے رزق دیاں چابیاں اللہ کول نے جے تواڈے کول دیاں میں تے مر گئی سی نا جے تواڈے کول دیاں میں تے رہ گئی سی نا بھوکھی جے تواڈے کول دیاں میں تے رہ گئی سی نا تریائی اے اللہ دی ذات ہے جن نے بند کمرے دے اندر مینوں میوے عطا کر دتے نے جن نے بند کمرے دے اندر مینوں پھل عطا کر دتے نے اچھا انج گل سیدہ جناب حضرت زکریا پیغمبر چھیتی چھیتی گئے وضو بنایا تے وضو بنا کے محراب اندر کھڑے ہو گئے نے تے کھڑے ہو کے اللہ پاک نال گلاں شروع کر دتیاں اللہ پاک نے انہاں گلاں دا قرآن بنایا فرمایا کافہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واستعل الرأس شيبا اللہ پاک کے رون لگ پہ گریہ داری کر لگ پہ اے میرے مالکہ میں نے ایک گالتے دسنا مریم بے موسم کھاتی جاندی گے میں بے موسم کھڑا نہیں سکتا مریم نو بند کمرے چ روزی دیتی جانا ہے میں نو بڑھے بندے نو پتر نہیں ہو دیندہ ایدر بے خطے سے ہڈیاں میریاں کمزور ہو گئیاں نے ایدر بے خطے سے اے بال میرے سفید ہو گئے نے ایدر بے خطے سے کمر میری دوری ہو گئی نا دے دے پتر یاری سنی و یاری سمنا آلی یعقوبہ و جعلہ ربی رضیا اللہ دے سامنے مانگ دے رہے آسمان تو بات آئی فنادت کل ملائکت وقوع قائم یصلی فی المعراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمت من اللہ اے میرے نبی زکریا اگر مانگ لے آئے سانو امداد ایڈا چنگا لگ گئے جا تینو پتر بھی دیتا پتر دا نا یحییٰ بھی میں رب نے آپ رکھیا ہے تے تیرے پتر دے سر تے نبوت دا تاج بھی رکھ چھڑیا ہے او کنے دیتا او فیصلہ بادیو کنے دیتا اللہ نے دیتا تے فری دیتا ایتھے بکرے ہدم کٹے کھا کھا کٹے بنی جاتے دے دیندے دوندے کچھ نہیں جی اللہ دے بندو آپ نے سے کوئی وہابی ہے کوئی بریلوی ہے کوئی دیوبندی ہے کوئی بھی ہے آپ میری جن جان ہے رب کعبہ کی قسم ہے میں آپ کی عزت کو سلوٹ ماروں لیکن حق بات یہ ہے کہ یہ کچھ نہیں دینے والے اے سارے پائی روٹی اتکالا نارے دے اے کوئی نہیں دین جو کہ دین والی ذات رب دی ذات ہے اور پلا بندے بھی کسے نو کچھ دے سکتے نے بندہ بھی پلا کسے نو کچھ دیندہ ہے نا ویرو اے دین والی ذات رب دیئے آؤ اللہ واللہ جاؤ مان لو رب ورگا کوئی ہو سکتا لیسا کمثلہ شیء اللہ دا ثانی کوئی اور اللہ دا ثانی کوئی نہیں
جگ اندر شارگ تو نیڑے اللہ سانو سمجھی نہ تو کلا شارگ تو نیڑے اللہ سانو سمجھی نہ تو کلا خالق مالک رازق جگدا اس دی شان بلند دنیا دا ذرہ ذرہ ہوتی مٹھی دے وچ بند اسیاں بدیوں معبودے اسیاں بدیوں معبودے اسی ساجدیوں مسجودے ساڈا اس بن کوئی نہیں واللہ سانو سمجھی نہ تو کلا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا خطرات تیزی وقار نہیں پردے دے اندر بیٹھن والیوں میری ماں بہنوں اپنا عقیدہ سیدھا کر لاؤ اپنے عقیدے دی ڈائریکشن سیدھی کر لاؤ اللہ تو علاوہ کوئی نہیں کچھ دین والا آؤ میں تانوں ایک بی بی دی گل سناواں آؤ میں تانوں ایک بی بی دی گل سناواں ایسی بی بی گے مواحدہ بی بی گے ایسی عورت دی گل سناواں ایک اللہ دی ذات کو منن والی عورت ہے اللہ اللہ میں قربان جاواں اس عورت دا نام کیے سیدہ آسیہ علیہ الرحمہ سیدہ آسیہ علیہ الرحمہ یہ عورت نا جدی گود اندر حضرت موسیٰ پیغمبر پڑے نے یہ عورت نا جنہیں انگلی پکڑ کے جناب موسیٰ پیغمبر نے ٹرنا سکھایا ہے اللہ پاک نے عقیدہ توحید دے دیتا ہے سیدہ آسیہ عقیدہ توحید والیاں بن گئیاں اے فرعون دی بیوی اے وقت دی ملکہ اے وقت دی خاتون اول اللہ دی توحید اقرار کر لیا ہے دیکھو نا اللہ بندے کتھے کتھے پیدا کردہ اپنی توحید اعلان کرن والے اللہ پاک کفر دیوانا وچ بھی بندے پیدا کردہ توحید دیاں گڑگجاں پان والے رب دیاں مرضیاں نے رب جدے کڑو چاہے کام لے لوے فرعون دے دربار اندر بھی ایک رب دی توحید اعلان کرن والا بندہ آیا اللہ پاک نے دا ذکر بھی قرآن اندر کر دیتا جدا آسیہ نے کلمہ پڑھ لیا ہے مواحدہ بن گئیاں نے کوئی کام کرنا بسم اللہ کوئی کام شروع کرنا اللہ دا نام لینا لیٹن لگنا اللہ دا نام لینا کھانا کھانا اللہ دا نام لینا پانی پینا اللہ دا نام لینا اتنیاں نکرانیاں حیران ہو گئیاں فرعون دسیا فرعون اے جڑی تیری بیوی ہے نا اے تینوں رب نہیں مان دی اے تے کسی اور دا نام لیندی ہے اللہ اللہ میں قربان جاواں فرعون آیا آ کے کہن لگا سیا ایتھے بیٹھ جا میں تیرے نال گل کرنی ہے ہاں جی کی گل ہے آخر تو رب نو ماننی ہے کہ نہیں مان دی فرمایا ہاں ہاں میں رب نو ماننی ہوں میں نہیں مننا تے کنے مننا ہے میں رب نو ماننی ہوں ہسیا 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 تے ہس کے کہندا ہے میں پھر گلاں ہون ڈیاں نے میں تے سچے کبے سنیا تو مانتی نہیں اے دا مطلب ہے تو مینوں ماننی ہے تے سیدہ آسیہ کہن لگیاں تو رب پہلے منہ تے ویکھ آوندا اور تو رب کتھوں ہو گیا ہے تیری رب تو رب کیویں ہو سکدا ہے اچھا تو مینوں رب نہیں مان دی فرمایا تو رب ہو ہی نہیں سکدا بندہ کیویں رب ہو سکدا اچھا پھر کون ہے رب تیرا آواز آئی کہ رب المشرقی والمغربی رب المشرقی والمغربی لا وکیلا لا الہ الا ہوا واتخذہ وکیلا میرا رب مشرق دا مالک ہے میرا رب مغرب دا مالک ہے میرا رب شمال دا مالک ہے میرا رب جنوب دا مالک ہے میرا رب ہواواں دا مالک ہے میرا رب فضاواں دا مالک ہے میرا رب شفاواں دا مالک ہے میرا رب زمین دا مالک ہے میرا رب آسمان دا مالک ہے میرا رب فرش دا مالک ہے میرا رب عرش دا مالک ہے میرا رب حیوانات دا مالک ہے میرا رب انساناں دا مالک ہے
میرا رب درندیاں دا مالک ہے، میرا رب پرندیاں دا مالک ہے، میرا رب چرندیاں دا مالک ہے، میرا رب گھوڑیاں دا مالک ہے، میرا رب کھاڑیاں دا مالک ہے، میرا رب عربیاں دا مالک ہے، میرا رب عجمیاں دا مالک ہے، میرا رب امیراں دا مالک ہے، میرا رب غریباں دا مالک ہے، میرا رب نیکاں دا مالک ہے، میرا رب بداں دا مالک ہے، پوری کائنات دا جڑا مالک ہے او میرا رب ہے، او میرا خالق ہے۔ تیری حیثیت کی ہے تے تیری جرت کی ہے، تینوں رب مننا تے کیویں رب مننا، تینوں تیاتیاں مجبوریاں بڑیاں نے، تینوں بیت الخلا بھی جانا پیندا ہے، تینوں بھوک لگ جائے روٹی کھانی پیندی ہے، تینوں پیاس لگ جائے پانی پینا پیندا ہے، اور تینوں نیند آ جائے تے سونا پیندا ہے۔ رب سوندا کوئی نہیں، رب کھاندا کوئی نہیں، رب پیندا کوئی نہیں، رب نو مسئلہ کوئی نہیں۔ فرمایا اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وهو العلی العظیم۔ اللہ اللہ میں قربان جاواں، میرا رب سوندا نہیں، ساڈا رب او بولو ساڈا رب، وہ ساڈا مشکل کشا، ساڈا بولدے نہیں، ساڈا مشکل وہ جنہ دا سوندا ہے وہ نہ بولن، تے جنہ دا نہیں سوندا تے بولن۔ ساڈا مشکل کشا سوندا نہیں، سوندا ساڈا حاجت روا سوندا نہیں، سوندا ساڈے حاجت اوے ساڈا داتا ہوئے جڑا کھاندا نہیں کھلاندا ہے، جڑا پیندا نہیں پلاندا ہے، جڑا سوندا نہیں سناندا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات ذی وقار توجہ کر دے جانا ذرا۔ اچھا یہ مطلب ہے تمہیں رب نہیں ماندی، فرمایا کو پوچھن دی گل ہے میں تینوں رب نہیں ماندی۔ انہیں کی کیتا؟ ہتھاں وچوں سونے دے کنگن لوا لے، ہتھاں وچوں سونے دے کنگن لوا لے، پیراں دے وچوں سونے دیاں پجیباں لوا لیاں، گلے دے وچوں سونے دے نیکلس اتار لے، تے باپ دے خطاں دے اندر ہاتھ کڑیاں پا دتیاں، پیراں دے اندر بیڑیاں پا دتیاں، تے گلے دے وچ ٹوک پا دیتا ہے لوہے دا، تے سیدہ آسیہ نو ننگی زمین تے لٹا دیتا گیا ہے۔ نہیں میریو ماؤ بہنوں، ایک بچے دی خاطر عقیدہ بدل چھڑ دیاں جے، ایک بال لین دی خاطر اپنے رب نال بے وفائیاں کر لیندیاں جے، حالانکہ بال پھر بھی رب عطا کردا ہے، بیٹا پھر بھی رب عطا کردا ہے۔ نا میری ماں بہنیں اپنی عقیدے نو بچا لے، اپنی دولت نو بچا لے، اپنی عزت نو بچا لے۔ ادھر ویکھنا سیدہ آسیہ دا کمال، ہتھاں چ سونے دے کنگن لتھ گئے، لوہے دیاں ہتھ کڑیاں ہتھاں دے اندر، پیراں چ سونے دیاں جناب پجیباں لتھ گئیاں، لوہے دیاں بیڑیاں پیراں دے اندر، گلے وچ سونے دے نیکلس لتھ گئے، تے توک پہ گیا لوہے دا گلے دے اندر، تے زمین تے لٹا دتا گیا ہے۔ اللہ دا قرآن گواہی دیندا ہے وَفِرْعَوْنَ ذِی الْأَوْتَادِ، کون فرعون بدبخت میکھا والا قلعہ والا، ان سیدہ آسیہ دے بدن اندر کل چبا دیتے نے۔ عورت تے ویسے نرمو نہ دکن دیگے، عورت تے ویسے صنفی نہ دکویا کر دیگے، وہ دے بدن اندر کل لگ گیا نے۔ ماں آسیہ دے بدن اندر کل لگے پہنے نا، جسم جو خون پینا نکل دائے نا۔ اللہ اللہ میں قربان جاواں، آسمانہ والمو کیتا، آسمانہ والمو کر کے فرماتیاں نے رب ابنی لی عند
عندک بیتن فی الجنہ، پہلے کچھ کریے تے صحیح، پھر دیکھ رب تیریاں کیویں صداواں سندا ہے۔ نہیں میری ماں بہنا اپنا عقیدہ ٹھیک تے کر لے، پھر ہاں مار تیری ہاں رب دے رش نال جا ٹکرائے۔ اے میرے نوجوان میرے بزرگو اپنا عقیدہ ٹھیک کر لو، پھر سجدے چ ڈگ کیاں صبح ہونا تہاڈے آنسو دا ایک قطرہ جہنم دی اگ نوں بجھان لئی کافی ہو جائے گا۔ سجدے دی اندر ڈگ کے منگیا کر رب کولو، اے سنگڑاں دے وچ جکڑی ہوئی ماں آسیہ ہے جسم وچ کل چبے ہوئے نے، اُتا منہ کر کے کہندی یا ربی بنی لی ربی بنی لی ربی بنی لی عندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ اے میرے پروردگار اے بیخت صحیح میں تیری خاطر سونے دے کنگن واقعہ تے کڑیاں پائیاں، میرے جسم وچ کل بچ گئے نے تیری خاطر۔ اللہ اپنے گوانڈ اپنے کول ربی بنی لی اندکا ذرا لفظاں دی گہرائی تے غور کر، ذرا قرآن دے لفظاں دی مٹھاس تے غور کر، ذرا قرآن دے لفظاں دے انداز تے غور کرنا کڈا میٹھا انداز ہے۔ ربی بنی لی بنا دیجئے میرے رب اندکا اپنے پاس، اندکا اپنے پاس ربی بنی لی، اللہ میرا گھر اپنے کول بنا لے، اللہ میرا گھر اپنے کول بنا لے۔ کہ دعا کردیاں ہس پئیاں مسکرا پئیاں، فرعون کہندا ہے تے ملکاں دی رانی سی، ہے تے علاقے دی خاتون اول سی، لیکن معاذ اللہ پاگل ہو گئی ہے، چکڑی پئی ہے تے ہسی جاندی ہے، دھوپ وچ پئی ہے تے ہسی جاندی ہے، جسم جو کے لبجے نے تے خون پہ نکلدا تے ہسی جاندی ہے۔ آپ فرماتیاں نے اور میں نہیں کمڑی ہوئی، کمڑا تے تو ہو گیا جو تینوں سمجھ نہیں آندی، اے پھر ہسدی کیوں پئی آسیہ؟ فرمایا لیٹی زمین تیاں جنت بنیا مقل اللہ نے سکتی آسمان چیر کے وخا چھڑیا ہے۔ اور میری ناری بہن اللہ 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 میں قربان جاواں نہیں میری بہنا، میں تینوں یہ پیغام دینا چاہنا، یہ پیغام دینا چاہنا۔ ماں آسیہ نے تینوں پیغام دیتا ہے عقیدہ سب تو قیمتی، بولو عقیدہ، عقیدہ سب تو قیمتی، عقیدے تو کوئی چیز قیمتی نہیں، ہر شے قربان کر پر عقیدہ قربان نہ کر۔ جن ماں آسیہ نے سب کچھ قربان کیتا، تائیں تے میرے نبی نے فرمایا اللہ پاک نے دنیا دیاں عورتاں دے وچوں سیدہ آسیہ نو مقام دیتا، سیدہ خدیجہ نو اللہ پاک نے اونچا مقام عطا فرمایا، ماں فاطمہ نو اللہ نے جنت دیاں عورتاں دی سردار بنایا۔ وجہ کی ہے، وجہ ہی کوئی ہے، ہر چیز قربان کیتی ہے پر عقیدہ قربان نے کیتا۔ گل ماما بہنا دی چل پئی نا، تے آؤ پھر ایک اور گل تانوں سنا جاواں، پھر اپنی باپ نے اختتام ول پہنچاواں۔ مسجد نبی دے اندر ایک کالے رنگ دی عورت رہیا کردی سی، اودا کم سی مسجد نبی دی صفائی کرنا۔ اے تو پتہ لگا ماما بہناں نوں بھی چاہیدا ہے اللہ دے گھر دی صفائی کریا کرن، وقت نکال کے آیا کرن اللہ دے گھر دی صفائی واسطے۔ اللہ اللہ نے قربان جاواں اس عورت دا کام مسجد دی صفائی کرنا، اللہ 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 توجہ کرنا درا۔ معاشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ فرما دیا نے انہیں اکثر میرے گھر اندر آ جانا تے آ کے ایک شیر پڑھنا، وہ شیر دا معنی بندا ہے او سرخ موتیاں دے ہار والا دن کتنا عجیب دینے جس دن میں اپنے اللہ نو پہچانے آؤ۔ اما فرما دیا نے ایک دن میں نو بٹھا لیا تے میں آکھا میں ایک گل تے دسنا، اے کی شیر پڑھنی ہے؟ انج لگ دے تیرے شیر پیچھے کوئی کہانی ہے۔ وہ سرخ موتیاں دا ہار جس دن اللہ پاک نے تینوں بچایا گل کی ذرا گل تے سنانا۔ انہیں پھر ماں جی نو اپنا واقعہ سنایا تے میں تانوں سنانا وا، تسی جا کے اپنیاں اگر خامند آئے ہو اپنیاں بیویاں نو گل سنایا جے، بھائی آئے ہو اپنیاں بہناں نو جا کے سنایا جے، باپ آئے ہو اپنیاں جناب بیٹیاں نو جا کے سنایا جے، بیٹے
آئے ہو اپنی ماما جا کے پیغام دے آجے آکھیا جو کاڑے تو ایک مہمان آیا انہیں اللہ دے نبی دے دور دی ایک بی بی دا واقعہ سنایا اللہ اللہ توجہ کرنا درا عورت بیان کر دیئے ماں جی میں قلعہ کے اندر رہا کر دی سا میں کلی اتنے تنہا سا اللہ اللہ ایک جڑا اس علاقے دا بڑا بندہ پنڈ دا بڑا چودھری کہہ لو وہ دے گھر وچ میں رہندی سا میں اودی نکرانی سا ایلا پہلے میں اودی جناب غلام سا لونڈی سا نے مینوں آزاد کیتا آزاد کر کے نے مینوں اپنے گھر وچ نکرانی بنا کے رکھ لیا تے میں دے گھر دے اندر صفائیاں کریا کر دی وہ دے گھر اندر برتن دھو دیا کر دی وہ دے بچیاں دے کپڑے تو دیا کر دی سارے گھر دیاں صفائیاں کریا کر دی یہی میرا کامیوں دے کر دی اندر تے مینوں اللہ پاک دا پتہ ہی کوئی نہیں اللہ کون ہے کیڑی ذات اللہ دی کوئی پتہ نہیں اللہ پاک دے متعلق ہے ہاں اتنا ضرور پتہ ہے اتنا ضرور پتہ ہے اتنا لوگاں نوں جدوں کوئی بڑی ساری مشکل آ جاندی ہے کوئی اللہ ہے او دا نام لیندے نے فیصلہ بادیا اج اسی تو خدار بائی وچ جیندے پئے ہاں اے ترقی دا دور ہے لائٹاں ترقی کر گئیاں نے پکھے ترقی کر گئے نے اور کائنات دے لوگ بلڈنگاں کے تو ترقی کر گئیاں نے بندے ترقی کر گئے نے ہر شے بدل گئی ہے پر مشرک دا عقیدہ اج بھی نہیں بدلیا وہ کل بھی پجاری ہو اج بھی پجاری اے ساڈے علاقے دی میں کہ بھی کئی دفعہ گل سنائی جڑا میرا پنڈ نا آ میرے پنڈ نال ساڈے گھر دے نال والا گھر رات دے وقت اس گھر دی ایک بچی بیمار ہو گئی ہے انہوں کو دورے شورے پہن لگ پہنے نا جو جڑا دا باپ ہے نا وہ اٹھیا ونے جناب انج کر کے منہ دھوتا ساڈے قریب ایک دربار جنوں بالا پیر دا دربار کہندے نے یقین جانو ونے اللہ والے منہ نہیں کیتا ونے قبلے والے منہ نہیں کیتا بلکہ نے بالے پیر دے دربار وال منہ کر کے چوچی کہندا ہے بالا پیرا میری تھی دا تو ہی وارث ہے میری تھی نو تو ہی بچانا ہے او یارو ہر شے ترقی کر گئی ہے نہیں کیتی تے مشرک نے نہیں کیتی مشرک ہوتے ہی کھڑا ہے آؤ کچھ کام کریے آؤ کچھ محنت کریے دکانہ پا کے بیٹھی ہو روٹیاں کھائی جاندے ہو رب دیاں نعمتاں اڑائی جاندے ہو آج کلہ عبادت کرو نا اپنی زندگی کے اندر کسے ایک مشرک نو اللہ دی توحید تے ضرور لے کے آونا پیار نال محبت نال عقیدت نال تے سونیاں سونیاں گلاں کر کے رب دی توحید ول لے کے آونا ہر مواقع بندہ اپنے تے لازم کر لے کہ میں زندگی دے اندر ایک بندے نو ضرور مواقع بنانا ہے ماں جی مینوں اللہ پاک دا پتہ نہیں اللہ کون ہے نہ پتہ ہے اس علاقے دے لوکاں دی جو بڑی مشکل آندی اللہ دا نام لیندے نے ایک دن میں آ گئیاں چودھری دے گھر دے اندر میں صفائیاں کیتیاں بھانڈے دھوتے یعنی جنوں چودھری دی بیٹی میرے کول آئی اونے اپنے کمر تے کچھ موتیاں والا ہار بنیا ہے اونے کمر تو مور جناب ہار اتاریا تے انج کر کے رکھ دتا مینوں کہندی ہے بی بی اے میرے حال دا خیال کرنا تے میں نہان جاندی پئیاں آ کے تیرے کول لے لواں میں کہا ٹھیک ہے وہ نہان چلی گئی تے میں ہار دی راکھی تے دور ہو کے بہ گئی میں تیار منج کر کے ہاتھ بھی نہیں لگایا ماں جی تھوڑی دیر بعد ایک چیل اڑتی ہوئی آئی آسمان تو انہیں دیکھا سرخ شہد گوشت دا ٹکڑا ہے انہیں اپنے پنجے وچ لیا تے ہار لے کے چلی گئی لڑکی نہ کے واپس آئی میں نو کہندی ہے لیا میرا ہار واپس کر میں کہا انہیں تیرا ہار چیل اڑا کے لے کے چلی گئی ہے وہ کہندی یہ بھلا انج بھی ہو سکتا ہے چیلا کدی ہار اڑائے نے لیا میرا ہار واپس کر میں کہا نا بی بی میں جھوٹ نہیں بولتی ہار تیرا واقعہ چیل اڑا کے لے گئی ہے اللہ اللہ وہ کہندی ہے نہیں ہار بڑا قیمتی ہے تو لکا لے آئے تو چھپا لے آئے تے تاں تو ہار نہیں دیندی پئی تو غریب عورت ہے نا بی بی مینوں انہیں سال ہو گئے نے تواڈے گھر اندر کم کر دیاں میں کہ تے کوئی شے نہیں لکائی اج ہی میں تواڈا ہار لکانا سی
सी ना, उन्हें अपने वालिद नूं बुलाया, अब्बा जी मेरा हार नहीं वापस कर दी पई। चौधरी कहन लगा लिया मेरी धी दा हार वापस कर, बीबी तेनू पता नहीं वो किड्डा कीमती हार है, असीं तेनू माफ नहीं कर सकते। मैं कहा चौधरी जी मैं की करना है, तुहाडे हार दा हार ते चीर उड़ा के लैके चली गई है। वह कहती है मजाक ना कर, हार वापस कर, हार तेरे कोल मौजूद है। चौधरी कहन लगा हार लुटा देवे ते गल ठीक है, नहीं ते मैं अपने करिंदियां नूं अपने बेटियां नूं बुलावांगा, अपने बाडीगार्डां नूं बुलावांगा, अपने जनाब जेड़े मेरे नौकर चाकर बुलावांगा, वो तेनू खिच के पिंड दे चौक अंदर लेके जाणगे। चौक अंदर जाके तेरे कपड़े उतार दिते जाणगे, तेनू बरखना कर दिता जाएगा। फिर हार जिथे भी तू छुपाया होएगा ना आपे दार हो जाएगा, नाले लोकां नूं पता लग जाएगा। चौधरी दे घरों चीज़ां चुराण वाली दी सजा क्यों कर दी गए। मां जी जदों ने गल कीती मेरे पैरां थल्लों जमीन निकल गई। मैं दिल विच सोचिया मेरे जिस्म तो कपड़े लथ गए ते मेरी इज्जत दा जनाजा निकल जाएगा। फैसला पातिया ये गल्लां क्यों नहीं साडी समझ विच आंदियां। असीं दौलत दे नशे विच आके गरीबां दियां धीआं नूं धीआं ही नहीं समझदे, असीं दौलत दे नशे विच आके माड़ियां दियां बेटियां नूं बेटियां नहीं जे समझदे। हालांकि गल इंज नहीं, गल सुलंदर इंज एक अरबा खरबा बड़ी कोठी दे विच रहण वाली लड़की है, एक कानियां दी कुटी विच रहण वाली लड़की है। मैं मनना वा दोवां दे मकान विच फर्क है, पर दोवां दी इज्जत विच कोई फर्क नहीं। महल्ला विच रहण वाली दी भी इज्जत है ते जनाब कानियां दी कुटी विच रहण वाली दी भी इज्जत है। असीं क्यों नहीं इज्जतां समझदे किसे दियां। अल्लाह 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 मां जी मैं डर गई हूं, मेरे बदन तो कपड़े लथ जाणगे ते मेरी इज्जत दे कख रुड़ जाणगे। मैं हाथ बन के चौधरी नूं आखिया चौधरी जी ये काम ना करया जे, मेरे कपड़े ना उतारिया जे। उन्हें आख्या लिया फिर हार दे। मैं आख्या मैं कितों लियावां, हार मेरे कोल कोई नहीं। उन्हें जनाब उन्हां लड़कियां नूं बुलाया, वो मैनू खिच के लै गए पिंड दे चौक अंदर। वो खिच के लैके जांदे पैने ना ते मैं रस्ते दे अंदर वो बचण दी कोशिश करनी आ, मैं अपने आप नूं पिछा लैके आनी आ, वो मैनू अगे नूं खिचदे ने। वो ज्यादा जने ने ते मैं कल्ली तने तनहा वां, वो मैनू खिचण अंदर कामयाब हुंदे जांदे ने। ऐन इस मुश्किल दे वक्त अचानक मेरे देन अंदर ख्याल आया इस पिंड दे लोगां ते जदों कोई बड़ी मुश्किल आ जांदी है ना उदों कोई अल्लाह है ओदा नाम लैंदे ने। मैं क्यों ना अज उस अल्लाह नूं पुकारां ते मैं आखिया ओ मैनूं निजार ने खिंच रहा। इसे दौरान मैं कह रही हां अल्लाह मैं नहीं जानदी तुसीं कौन हो, मैं नहीं जानदी तुहाडा डेरा किथे वे, मैं नहीं जानदी तुहाडा दफ्तर किथे वे, नैनूं ते इन्ना को पता है मुश्किल दे वक्त ते तुहाडा नाम लैंदे ने ते अज मैं गरीबनी ते बड़ी वड्डी मुश्किल आ गई है। अज मेरी इज्जत सरे बदार उड़न वाली है। जे वाकई तुसीं अपने बंदियां दी इज्जत रखवाले हो ते मैं माड़ी दी इज्जत बचा लो। अल्लाह दी कसमे रब तो वड्डा कोई नहीं इज्जतां दा रखवाला, रब तो वड्डा कोई नहीं मेरा तेरा खैर खा। क्यों धक्के पे खाने कमरे हो, कदी इधर जांदे हो कदी उधर जांदे हो। आओ मेरे मालिक दे दर ते आ जाओ ना। मां जी मैं जी करदी पिंड दे चौक अंदर पहुंच गईयां। करीब कि मेरे जिस्म दे कपड़े उतार देन, अचानक को चील उड़दी उड़दी वापस आई है। उन्हें लिया के मजमे दे विच हार सुटिया है ते जुड़ के चली गई है। मैं हार चुक लिया है ते अपनी तली ते रख लिया है ना। इंज करके मैं लोकां नूं भी हार वखाया ते फिर मैं चौधरी दे मुंह ते मारिया हार, ले फड़ चौधरी काबू कर अपना हार, बड़ा कीमती है ना, बड़ा कीमती है ना। तेरे नजदीक हार कीमती है, मैं गरीबनी दी इज्जत कीमती नहीं। तेरे नजदीक हार बड़ा कीमती है, मैं नुमानी दी इज्जत तेरे नजदीक कीमती नहीं।
इन्ने साल मैं तेरे घर दे बर्तन मांजे ने, कुछ ते मेरी इज्जत दा ख्याल कर लेंदा। शुक्र करो अल्लाह दा जिन्हों जिंदगी च पहली बारी बुलाया है, उन्हें पहली बारी मेरी इज्जत नूं बचाया है। अल्लाह अल्लाह मां जी मैं हार वापस कर दिता। पिंड तो मैनू नफरत हो गई, मैं पिंड छड़ के चली गई। सारी रात सफर कीता। पिछली कुरान दा टाइम है, ए मुस्नद अहमद दे हवाले नाल पढ़ रहा। पिछला हिस्सा बुखारी शरीफ दा पढ़िया है। पिछली कुरान दा टाइम है। एक जगह ते मैनू खैमे लगे नजर आए ने, ते मैं एक खैमे दी आड़ विच लुक के बह गई हां। इस नजरिए नाल एक काफिला है, जिधर जाएगा इन्हां दे नाल उस शहर चली जावांगी ना। थोड़ी देर गुजरी है ना, इस खैमे दे विच एक नौजवान निकलिया है। उन्हें जी करके अपने कन्नां ते हथ रखे ने, ते उच्ची आवाज नाल कहंदा अल्लाह अकबर, अल्लाहु अकबर। अल्लाह दा नाम बुलंद कीता। मेरे दिल विच जनाब शौक आया, खुशी आई। इत्ते उसी अल्लाह नूं मनण वाले ने जिस अल्लाह ने मेरी इज्जत बचाई है ना। जिवें जिवें सुबह दी अजान तो बाद दिन चढ़िया, उन्हां मैनूं वेख्या बीबी ये पुछया कौन है बीबी तो मैं अपना सारा वाकया सुनाया। वो कोई आम बंदे नहीं सन, वो अल्लाह दे नबी दे सहाबी सन। वो मदीने जा रहे सन, मैनू लेके मदीने आ गए। मदीने के अंदर मेरी मुलाकात मुहसिन इंसानियत नाल हो गई। मेरी मुलाकात शफीउल मुज़निबीन नाल हो गई। मेरी मुलाकात रहमतुल लिल आलमीन नाल हो गई। मैं अल्लाह दे नबी दे सामने बैठ के ना अपना सारा वाकया नबी पाक नूं सुनाया। नबी पाक नाले सुनी जांदे ने, नाले रोई जांदे ने। मैं वाकया मुकम्मल कीता। अल्लाह दे नबी ने हत्थां नूं साफ कीता। फरमाया बीबी घबराना, अज तो बाद तेरा शहर मदीना होएगा, ते अज तो बाद तेरा घर मस्जिद नबवी होएगा। रब इंज दिता रखदा है, रब इंज कदरा करदा अपनियां बंदियां दियां, रब इंज शाना वधांदा अपनियां बंदियां दियां। कोई लायक हो तो हम शाने कहीं देते हैं, ढूंढने वालों को हम दुनिया भी नहीं देते हैं। कोई लब्बे ते सही, कोई जुस्तजू करे ते सही, कोई अपने किबले दा डायरेक्शन दुरुस्त करे ते सही, कोई ये ज़हन बनाए ते सही कि लैसा कमिस्लिही शैउन, इस कायनात में अल्लाह का कोई सानी हो सकता? एक ही जात है जिसका कोई सानी नहीं, वो अल्लाह की जात है। अल्लाह रब्बुल इज्जत मैनू और तुहानू अकीदा तौहीद ते जिंदा रखे, अकीदा तौहीद ते मौत दी दे। व आखिर अच्छा इन्हां वास्ते दुआ करनी अल्लाह पाक ने एक औलाद अता फरमाए। सिर्फ एक नज़म साथी कह रहे ने पढ़ देने। अच्छा दुआ करांगे अल्लाह पाक। अच्छा एक बच्चा है छोटा 12 साल दा, हॉस्पिटल अंदर दाखिल है, ऑपरेशन है उदा, उहदे लिए भी दुआ करनी। साथियां आख्या एक दो नज़मा के मुतालिक मैं सिर्फ एक पढ़ांगा, क्योंकि तुहानू पता है जुमा भी पढ़ाया, थकावट भी है। एक पढ़ांगा तो दूसरे का उधार करांगा इंशाअल्लाह, वो भी तुहानू सुना देंगे। मैनू लैना फिरो इन्हां शहरां दे विच, दिल लगदा नबी जी दे पैरां दे विच। मैनू लैना फिरो इन्हां शहरां दे विच, दिल लगदा नबी जी दे पैरां दे विच। दिल लगदा नबी जी दे पैरां दे विच। मैं ते काल अल्लाह काला रसूल मन्निया, मैं ते काल अल्लाह काला रसूल मन्निया। शिरको बिदत वाले पुत नूं मैं हथी पन्निया। शर छड़ के मैं हिस्सा लिया खैरां दे विच। दिल लगदा नबी जी दे पैरां दे विच। ओ दिल करदा मैं रोज़े दे पास होवां, ओ
سی جنت تو کدی نہ اداس ہواں لکھیا جاواں بھی لالا تے زبیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ مدثر اسلامک سینٹر اور دیگر ساتھی جتنے آئے نے انہاں کول اج دی ریکارڈنگ موجود ہے انہاں دے چینل تو تسی دیکھ سکتے ہو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراہیم وعلى آل ابراہیم انك حمید مجید اللهم بارک على محمد وعلى آل محمد كما بارکت على ابراہیم وعلى آل ابراہیم انك حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار میں سب کو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتالاں اندر درون ملک بیرون ملک جتنے بیمار میں سب کو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما پریشانیاں دیاں پریشانیاں دور فرما دکھی دلاں دے دکھ دور فرما یا اللہ جتنے بھی بیمار نے بچے نے بوڑھے نے عورتاں نے مرد نے جتھے جتھے جڑا بیمار اللہ شفا عطا فرما یا اللہ اس مسجد نو اے خطیب نو امام نو عاملین نو منتظمین نو بانیان نو ساڈے اج دے میزبان نو اللہ سب نو برکت عطا فرما یا اللہ وطن عزیز نو بحراناں تو محفوظ فرما دہشت گردی تو محفوظ فرما وطن عزیز دیاں سرحداں تے کھڑے ہونے والے فوجی جواناں دے قدماں مضبوط فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا